پل سیرات گزر جاؤ اکھ جھپکن دی دیر چ گزر جان گے پر جدوں عالم آن گے او پل سیرات گزر لگن گے فرشتے انہاں نوں روک کے کہن گے ایتھے ہی رک جاؤ تے علماء کہن گے یا اللہ نمازی بھی گزر گئے نے حاجی بھی گزر گئے نے متقی بھی گزر گئے نے سخی بھی گزر گئے نے عرض کی یا اللہ سانوں کیوں نہیں گزرن دیندا اللہ فرمائے گا او تے گزر گئے نے تسی ایتھے کھلو جاؤ جیڑا جیڑا واقف آوے جے اونوں نال ہی لے کے جایا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ بلند آواز نال پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روزی جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ دا جز تلاوت کرنے دا شرف حاصل کیتا اس آیت مبارکہ چا اللہ رب العزت نے ارشاد فرمایا قل اے میرے محبوب فرما دیجئے قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون فرمایا محبوب فرما دیو کیا جانن والا اور نہ جانن والا کدی برابر ہو سکتے ہیں اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے علم والیاں دی اور علماء دی فضیلت رو بیان فرمایا بے علم اور علم والا کدے برابر نہیں ہو سکتے قرآن مجید فرقان حمید کے اندر اللہ رب العزت نے بار بار علم والے دی فضیلت رو بیان فرمایا ارشاد فرمایا فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ اللہ نے ارشاد فرمایا کہ اگر توہانوں کس چیز دا علم نہ ہوئے تو فَاسْأَلُوا سوال کرو اہل ذکر انہاں کو جڑے ذکر والے نے ان کنتم لا تعلمون اگر تسی نہیں جان دے تو اللہ نے ارشاد فرمایا کہ سوال کریا کرو
اہل ذکر کرو مولا علی المرتضی شیر خدا حیدر کرار رضی اللہ تعالی عنہ فرماندے نے نحن اہل الذکر آپ فرماندے نے کہ اسی او اہل ذکر جنہ رب نے قرآن چا ذکر فرمائے کہ فَاسْأَلُوا أَهْلَ الذِّكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ اور مولا علی کون نے میرے نبی نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابها فرمایا میں علم دا شہران تے علی دا دروازہ ہے تے علی فرما رہے نے میں شہر علم دا دروازہ ماں تے اسی ہی اہل ذکر پتہ چلے آ کہ اہل ذکر ہی اہل علم نے اور اہل علم ہی اہل ذکر نے تو اللہ نے فرمایا فَاسْأَلُوا أَهْلَ ذِكْرِ إِن كُنتُمْ لَا تَعْلَمُونَ سوال کرو اہل ذکر کرو اگر تو ہنو علم نہ ہوئے گرامی قدر حضرات عید الفطر دے بعد شوال المکرم دا ماہ مکرم دا جدو آغاز ہو گئے تو ساڑے دینی مدارس دینی جامعات دے وچ طلباء دے واسطے داخلے جاری کیتے جاندے عید الفطر دیاں ہون چھٹیاں جدو ختم ہو من گیاں تو یقینی طور تے ان مدارس دے اندر داخلے شروع ہو من گئے بچیاں نے قرآن مجید حفظ واسطے بھی داخلہ لینا ہے عالم دین بنن واسطے بھی داخلہ لینا ہے آج میرا دل کر دے کہ میں او جڑے بچے مدرسیاں دے اندر قرآن مجید حفظ کر دے اور علم دین پڑھ دے میں انہاں دی شان سناواں تاکہ جدو تسی جمعہ پڑھ کے گھر جاؤ تو تہاڈے دل چ شوق پیدا ہوئے کہ اللہ کرے میں نے توفیق عطا فرمائے میں اپنی اولاد چوں ایک حافظ قرآن ایک عالم دین ضرور بنا کے جاواں آئیے سنیے قرآن مجید اور احادیث کے اندر اللہ نے ان اہل علم علماء دیا کیسی شانہ بیان فرمایا نے قرآن مجید فرقان حمید کے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا جدو حضرت سلیمان تخت بیٹھے نا اللہ دے نبی علیہ السلام تو آپ نے ملکہ بلقیس دا جڑا تخت منگوانا سی او دے واسطے آپ نے اعلان کیتا کہ کون ملکہ بلقیس دا تخت لے کے آوے گا تو قرآن مجید اللہ نے فرمایا قال عفریت من الجن فرمایا ایک جن کھڑا ہو گیا ایک جن بولیا کہنے لگا کہ میں تخت لے کے آواں گا فرمایا کتنی دیر اچھ لے کے آمے گا کہنے لگا قال عفریت من الجن انا آتیک بہی قبل ان تقوم من مقامک عرض کی تھی حضور میں تہاڈے مقام تو اٹھن تک مافل برخاست ہون تک میں انشاءاللہ تہاڈا تخت لے آواں گا اللہ دے نبی نے فرمایا بیٹھ جا میں نو اے دے نالو جلدی درکار ہے جلدی چاہی دے ہن قرآن دا ذرا رنگ دیکھو کہ قرآن مجید نے کیسا رنگ پیش فرمایا اللہ نے فرمایا جدو جن بیٹھ گیا پھر وقال الذی عندہ علم من الکتاب پھر او اٹھیا جی دے کل کتاب دے وچوں علم سی پوری کتاب دا علم نہیں کتاب دے وچوں علم من الکتاب علم الکتاب نہیں علم من الکتاب یہ دے کل کتاب دے وچوں تھوڑا جا علم سی او اٹھیا تے انہیں اٹھ کے عرض کی تھی انا آتی کبھی ہی قبل ان یرتد الیک طرفک انہیں آنکھیں سونے آنکھ بند کر کے کھولا تو پہلے پہلے تخت آ جاوے گا بولیا کون جی دے کل کتاب دے وچوں تھوڑا جا علم ہے اب ایک علم والے دی شان کیے فرمایا وقال الذی عندہ علم من الکتاب او بولیا جی دے کل کتاب دے وچوں علم ہے او جڑا تخت تے بیٹھا ہے کتاب او دے ابے تے نازل ہوئی ہے حضرت داؤد علیہ السلام تے اللہ نے زبور نازل فرمائی تے او زبور جڑی حضرت داؤد تے نازل ہوئی اس زبور دا وارث تخت سلیمان بیٹھا ہے تے اس کتاب دے وچوں جدے کول تھوڑا جا علم ہے او پیا کہندا ہے انا آتی کبھی ہی قبل ان یرتد الیک طرفک اکھ بند کر کے کھولو تے تخت پہلے آ جائے گا سچی دس جدے کول کتاب دے وچوں تھوڑا جا علم ہے او دا آ حال ہے تے او جڑا کتاب دا وارث بیٹھا ہے او دا کی حال ہوئے گا وہ جڑا ساری کتاب دا وارث بیٹھا ہے او دا کی حال ہوئے گا تو اللہ نے قرآن صاحب علم لوگا دیا شانہ بیان کی دیا او جڑے دین دا علم رکھن والے آئیے گرامی قدر حضرات کونین دے والی صلی اللہ علیہ وسلم آنے جدوں علم والے دیا فضیلتہ بیان کی دیا نا تے میرے آقا علیہ السلام نے فرمایا من یرد اللہ خیرا یفقہ فی الدین میرے نبی نے فرمایا اللہ جدے واسطے بھلائی دا ارادہ کر لوے کہ انہوں میں بھلائی عطا کرنی ہے انہوں بھلائی کیے
ہر طرح دی خیر، ہر طرح دی برکت، ہر طرح دی نعمت، ہر طرح دی عظمت، ہر طرح دی عزت، یہ سارا کچھ خیر دے وچ آندا ہے۔ اللہ فرماتے محبوب نے فرمایا من یرید اللہ خیرن، اللہ جی دے واسطے خیر دا ارادہ کر لے، بھلائی دا ارادہ کر لے، یفقہہ فی الدین، نبی پاک نے فرمایا اللہ انہوں دین دی سمجھ عطا کر دے دے۔ جدے واسطے اللہ بھلائی دا ارادہ کر لے، خیر دا ارادہ کر لے کہ ایدی میں خیر ہی خیر کرنی ہے، انہوں اللہ دین دی سمجھ عطا کر دے۔ میری ملت دے نوجوانوں، آؤ صاحب علم لوگاں دی شان سنیے۔ دنیا ساری دا علم قلیل ہے، محمد علم عظیم ہے۔ وہ کنہ کو عظیم علم، جنہوں رب عظیم آکھے وہ کیسا علم ہوئے گا۔ میری ملت دے نوجوانوں، اللہ نے جدوں قرآن بچ اہل علم دیا شانہ بیان کی دیا تے اللہ فرما انما یخشى اللہ من عبادہ العلماء، اللہ فرماندہ ہے اللہ کو لو ڈرن والے اوہی نے جڑے علماء نے، جڑے علم والے نے۔ یاد رکھیو صاحب علم دی فضیلت، صاحب علم دی پہچان، عالم دی تعریف ہے وے جیڑا رب کولوں جنہ زیادہ ڈرے وہ اونا ہی وڈا عالم ہے، کیونکہ علم انسان نو آ سکھاندہ ہے کہ اللہ کو کتنا ڈرنا ہے، گناہاں تو کتنا بچنا ہے۔ اللہ نے قرآن سے فرمایا انما یخشى اللہ من عبادہ العلماء، فرمایا اللہ کو اصل خوف والے ڈرن والے اوہی نے جڑے اہل علم نے۔ توجہ میرے بات رکھیا جی۔ نوجوانوں جڑے ویلے قیامت دا دن آوے گا، پل صراط گزرندا ویلا آئے گا، ساری رات جا کے عبادت کرنے والے عابد ہونگے، اللہ فرمائے گا عبادت کرنے والے پل صراط گزر جاؤ، وہ ایک لمحے دے اندر گزر جاؤنگے، جدو سخیاں دی باری آئے گی اللہ فرمائے گا پل صراط گزر جاؤ، ایک لمحے کی گزر جانگے، جدو حاجیاں دی باری آئے گی اللہ فرمائے گا گزر جاؤ، کوئی روکن والا ہی نہیں، حاجی بھی پل صراط گزر جانگے۔ نوجوانوں جڑے بلے باری آئے گی سخی بھی گزر جان گے، نوجوانوں جڑے بلے ساری رات عبادت کرنے والے متقین دی باری آئے گی اللہ فرمائے گا پل صراط گزر جاؤ، اکھ جھپکن دی دیر چ گزر جان گے، پر جدوں عالم آن گے او پل صراط گزر لگن گے، فرشتے انہاں نوں روک کے کہن گے ایتھے ہی رک جاؤ، تے علماء کہن گے یا اللہ نمازی بھی گزر گئے نے، حاجی بھی گزر گئے نے، متقی بھی گزر گئے نے، سخی بھی گزر گئے نے، عرض کی یا اللہ سانوں کیوں نہیں گزرن دیندا؟ اللہ فرمائے گا او تے گزر گئے نے، تسی ایتھے کھلو جاؤ، جیڑا جیڑا واقف آوے جے انہوں نال ہی لے کے جایا، جیڑا جیڑا تواڈے پیار والا فرمایا جڑا جڑا واقف کار ہوندہ جنا پیار والا کلے نہ جائے انہوں نے نال لے کے جایا جائے، وہ تسی اجے بھی نہیں بولے سبحان اللہ۔ پیار کریا کرو علماء نال، اہل علم دے نال پیار کرو، تے میں نے سچی دس جڑا پیار کرے او دا آ حال ہے۔ گل سنائی دے ماں سلطان محمود غزنوی بادشاہ وہ کہندہ کہ میرے ذہن چ 3 سوال سن۔ پہلا سوال اسی کہ میں سبک تگین دا بیٹا ہاں کہ نہیں، دوسرا سوال اسی کہ قیامت آنی ہے کہ نہیں، تیسرا سوال اسی کہ جڑے العلماء ورثۃ الانبیاء، جڑی میں حدیث سنی ہے کہ علماء نبیاں دے وارث ہوندے نے، یہ واقعی ٹھیک گل ہے کہ علماء نبیاں دے وارث ہوندے نے کہ نہیں؟ توجہ ہے میرے والے؟ 3 سوال سن کہ میں سبک تگین دا پتر ہاں کہ نہیں، دوسرا سوال قیامت آنی ہے کہ نہیں، تیسرا سوال کہ علماء نبی دے وارث ہوندے نے کہ نہیں۔ اب 3 سوال سلطان محمود غزنوی دے ذہن دے اندر نے۔ ایک دن لشکر لے کے جا رہا شام دا ویلا، تے اے
مدرسے چ پڑھنے والا ایک چھوٹا جا بچہ نا قرآن مجید دی آیت پہ یاد کردا ہے، قرآن مجید حفظ کردا ہے تے آیت یاد کردا ہے، اچانک اندھیرا چھا گیا تے بچے دے گھر دیوا کوئی نہیں، اور سامنے ایک ہندو بنیے دی دکان تے دیوا پہ بلے تے بچہ دوڑ کے دکان تے جاوے، اس روشنی دے اندر قرآن دی آیت پڑھے، اپنے بیڑے جا کے رٹا مارے، آیت یاد ہو جائے تے پھر دوڑ کے جاوے، اس یہودی دی دکان تے جا کے پھر اگلی آیت پڑھ کے آوے، پھر رٹا مارے، پھر جاوے اس روشنی دے اندر بیٹھ کے تیسری آیت یاد کرے، پھر آ کے رٹا مارے۔ اس سارا منظر محمود غزنوی پہ ویکھے، بچے نو بلا کے پوچھ دے یہ بار بار تو ہندو دی دکان تے یہودی دی دکان تے کیوں جانا ہے؟ بچہ کہنے لگا جی میں وہ مدرسے پڑھنا نا تے سویرے قاری صاحب نو سبق سنانا ہے تے میں بڑے غریب گھر دا بچہ، میرے کول پیسے نہیں تے ساڈے دیوے چ تیل بھی کوئی نہیں، او یہودی دی دکان تے دیوا پہ بلدا ہے نا تے او دی روشنی دے اندر میں تھوڑا جا سبق یاد کرنا، پھر اس آیت نو رٹا مار کے اگلی آیت پھر او دے دیوے دی روشنی جو پڑھ جانا، تے اس واسطے میں بار بار آ جا رہا۔ سلطان محمود نے اس بچے نو آکھیا ہن تو یہودی دی دکان تے نہیں جانا، تیرے گھر روشنی دا انتظام میں کر دینا۔ اس ویلے سلطان دے غلام دے کول ایک سونے دی لالٹین سی، سلطان محمود غزنوی نے سونے دی لالٹین اس طالب علم نو دتی نا، تے سلطان محمود غزنوی تھوڑا جا کے گیا نا تے او جڑا حافظ قرآن پہ بندا سی اج طالب علم سی، انہیں ہاتھ چوک کے عرض کیتی یا اللہ انہیں میری طلب پوری کیتی ہے، تو ایدی طلب پوری کر دے، انہیں میری طلب پوری کیتی ہے تو ایدی طلب پوری کر دے۔ نوجوانوں سلطان محمود غزنوی بادشاہ جڑے ویلے رات نو لیٹے آؤ، خواب دے اندر کملی والے آ گئے، سلطان نے عرض کی دی لجپال بڑی مہربانی کیتی ہے، کملی والے دید کرانا ہے، میرے نبی نے پھڑ کے سلطان اسی نے لایا، فرمایا سبق تگی دیا پترا میں تیری قیامت نو اجلاج رکھنی ہے جی میں آج تو میرے وارث دی لاج رکھی۔ سلطان دے دین جو تین سوال نے، میں سبق تگین دا پتر ہاں کہ نہیں؟ میرے نبی نے او دا بھی جواب دیتا، فرمایا اس سبق تگین دیا پترا پہلے سوال دا جواب گیا، دوسرا سوال ایسی قیامت ہونی ہے کہ نہیں؟ میرے نبی نے فرمایا سبق تگین دیا پترا میں تیری قیامت نو انجلاج رکھنی ہے، دوسرے سوال دا جواب ہویا، تیسرا سوال ایسی علماء نبی دے وارث ہوندے نے یا نہیں؟ میرے نبی نے فرمایا اے سبق تگین دیا پترا میں تیری قیامت نو انج لاج رکھنی ہے کہ میں تو میرے وارث دی لاج رکھی۔ زندہ آمین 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 بسم اللہ جی توجہ ہے جی جبے تے دستار والا ہی ولی نہیں ہوندہ اپنے باپ دی مسنت بین والا ہی ولی نہیں ہوندہ میں نے سچی دا سو جڑا ساری زندگی پھٹی تے بے کے نبی دا قرآن پڑھ دا تے پڑھان دا او ولی نہیں بولو سبحان اللہ صرف جبے تے دستار والا ہی ولی ہوندہ جڑا باپ دی مسنت تے بے کیا صرف اوہی ولی ہے اور جڑا پھٹی تے بے کے قرآن تے محمد دا فرمان تے حدیث ساری زندگی آپ بھی پڑھے تے بچانوں بھی پڑھاوے او ولی نہیں او دے ولی ہون چے کی شک ہو سکتا ہے اپنی اولادہ نو قرآن پڑھاؤ اپنی اولادہ نو عالم دین بناؤ وقت دا بادشاہ توجہ نگواہ سنیے کہ ہارون رشید بغداد دی جامعہ مسجد چ جمعہ دی نماز پڑھن گیا
او دے دائیں تے بائیں او دے دونوں پتر شہزادے مامون تے امین، مامون الرشید اور امین الرشید دونوں شہزادے او دے نماز جمعہ پڑھنے واسطے بغداد دی جامع مسجد چاہے قدرتی طور تے مامون تے امین دے جڑے استاد سننا حضرت امام قصائی رحمت اللہ علیہ وہ بھی جمعہ پڑھنا ہے سن، وہ بھی جمعہ پڑھنا ہے۔ جمعہ پڑھ کے جدو بادشاہ ہارون رشید باہر نکلن لگا نا تے دیکھا تے امام قصائی بھی مسجد جو باہر نکل رہے تے بادشاہ دے پترہ نے شہزادیاں نے دوڑ کے جا کے نا ایک کوشش کی تھی کہ اسی استاد جی دی جتی اٹھا لئیے، جوڑے مبارک اٹھا کے تے استاد جی دے پاؤں چو پہنائیے۔ دو میں پتر دوڑ کے گئے، مقابلہ کیتا، پر ایک جتی دا پاؤں ایک پتر دے ہاتھے چاہ گیا تے ایک جتی دا حصہ دوسرے پتر دے ہاتھے چاہیا۔ امام قصائی دے پاؤں پکڑ کے نا تے اے ایسا کر کے شہزادے جتی مبارک استاد جی دے پاؤں چو پہنا رہے تے ہارون رشید بادشاہ او تے کھلو کے پہ منظر ویکھے تے کہندا اس ویلے میرے ذہن چ خیال آیا وقت دا بادشاہ مہماں پتر میرے شہزادے نے تے او بابے دی پیر دی جتی نو میرے پتر پہ ترس دینے تے میں نو سمجھ نہ آوے بادشاہ مہماں کی اے وے اصل تے بادشاہ اے وے نا او جدی جتی نو ہاتھ لاون واسطے وقت دے شہزادے ترس دینے ہیں پتہ چلے کہ آ جڑے اہل علم ہوندے نے اصل شہنشاہ تے اے ہوندے نے، اصل بادشاہ تے اے ہوندے نے۔ کیڑا کیڑا رنگ دیواں اے کوئی آسان کام نہیں، اے انہاں نو پوچھ جڑے ٹوٹیاں صفاں تے بیٹھ کے تے مدرسے دی تال بھی کھا کے محمد دے دین دیاں سرحداں دیاں پہرے داریاں کری جاندے نے، پوچھو نہ کولو۔ امام شافعی رحمت اللہ علیہ حضرت امام محمد بن حسن شیبانی رضی اللہ تعالیٰ ملن واسطے آئے، فرماتے نے میں وضو کر کے نماز پڑھن لگا پر امام محمد اپنے بستر تو اٹھ کے نہ تے اونجی نماز پڑھن لگ پہ۔ جدو نماز دا سلام تے رہا تے میں عرض کی تھی حضور میں ساری رات نفل پڑھ دا رہا، تسی ساری رات لیٹے رہے ہو تے میں وضو کر کے پھر بھی نماز پڑھی ہے تو تساں بغیر وضو دی نماز پڑھ لی وجہ کی ہے؟ آپ نے فرمایا تو ساری رات نفل پڑھ دا رہے، میں رات ساری بستر تے لیٹ کے نبی پاک دی شریعت دے مسئلے سوچ دا رہا تے میں راتوں رات 1000 نواں مسئلہ شریعت دا نکالے آئے تے آپ نے فرمایا تو اپنے لی پہ جاگ دا سا میں محمد دی امت لی پہ جاگ دا سا۔ تیری ساری زندگی دے نفل تے راتاں ایک پاسے تے عالم دین دا ایک رات دا مذاکرہ علمی ایک پاسے۔ میری ملت دے نوجوانوں اپنے علماء دی قدر کرو، اہل علم دی قدر کرو تے اپنے بچنوں نبی پاک دے دین دا عالم بناؤ۔ وقت دی بڑی قلت ہے، میں انتظامیہ نے معاہدہ کیتا کہ انشاءاللہ اسی کوشش کریا کرانگے کہ بس 35-40 منٹ تے اسی انشاءاللہ جماعت ہر جو میں کھڑی کر دیا کرانگے۔ توجہ ہے حضرت امام مالک دی کلاس تے بچے پہ حدیث دا سبق پڑھ، بچے حدیث دا سبق پہ پڑھ دے۔ ایک بچہ جدہ نام حضرت امام یحییٰ اندلسی، اندلس وچوں آئے حضرت امام مالک رضی اللہ تعالی عنہ دے کولوں حدیث دا سبق پڑھن۔ بچپنے اچانک بارش شور اٹھیا، ہاتھی آگے سارے بچے ہاتھی ویکھن واسطے نا اٹھ کے باہر دوڑ گئے، پر حضرت امام یحییٰ اندلسی اتھے بیٹھ کے حدیث پاک دا سبق پڑھ دے رہے۔ امام مالک فرمان لگے بیٹا تو بھی جا کے ہاتھی ویکھیا، تیرے علاقے چ ہاتھی نہیں ہوندے، جا ویکھیا۔ تے امام یحییٰ بچپنے پر استاد جی نے پتہ کی جواب دیتا، کہنے لگے استاد جی ایڈی دوروں ہاتھی ویکھن تے نہیں آیا، میں تے محمد دا دین پڑھن آیا، میں محمد عربی دا دین پڑھن آیا۔ ادھو چھوٹے چھوٹے بچے اس طرح دے حضرت امام شافعی وقت دی دنیا دا امام 13 سال دی عمر سی جدو شیخ الحدیث تے فقہاء دی مسند تے بیٹھ کے 13 سال دی عمر سی اجے جدو امام شافعی امام بھی بن گئے، وقت دے امام بن گئے تے آپ جدو کلاس وچ پڑھاندے سن تے چٹیاں داڑیاں والے بابے پڑھدے ہوندے سن تے امام شافعی 13 سال دا بچہ پڑھاندا ہوندا سی۔ میں کتاب وچ پڑھیا ایک دن حدیث پڑھا رہے
قریب ایک چڑی چھوٹی جی آ کے پہ کھیلے تے آپ نے اپنی پگڑی اتار کے نا ماما 13 سال دی عمر تے چڑیا دے اوتے رکھ دیتی او جڑے بزرگ شاگرد سن نہ بیٹھے انہاں نو خیال آیا ایڈا بڑا امام حدیث دا تے ویکھو چڑیا نال پیا کھیلدا ہے تے اپنا امامہ اٹھا کے تے سر تے رکھ کے فرما دینے جڑا بڑا مرضی امامہ ہے تے میں بچہ ہی آنا یعنی چھوٹی عمر چ اللہ نے ایسے علم عطا کر دیتے کہ کھیڈ دی عمر ہے پر وقت دے امام بھی بن چکے نے کیوں انہوں نے حدیث پاک پڑھی ایک حدیث واسطے کئی ہزار میل دا سفر کیتا توجہ ہے میں کی رنگ عرض کراں ایسے محدث گزرے نے کہ نیا کتاباں لکھیاں حضرت مولا علی قاری رحمت اللہ علیہ اپنی زندگی آپ نے تقریباً 1000 کتاب لکھی امام احمد رضا فاضل بریلی امام اہل سنت نے اپنی حیات تقریباً 1000 کتاب لکھی ایک بزرگ دے بارے میں کتاباں پڑھیا کہ انہوں نے اپنے زندگی دے اندر انیاں کلمہ بنائیاں کلمہ لکھن واسطے کہ اوک جڑے کلمہ دے تراشے سن وہ جمع ہو گئے اتنی تعداد جمع ہو گئے کہ آپ نے فرمایا سی جدو میرا آخری ویلہ آوے تے میں نے غسل دین لگ واسطے جڑا پانی گرم کرو وہ انہا کلمہ دے تراشے نل کریا جے جدو آخری ویلہ آیا تے غسل دا پانی گرم ہونا تراشے نل کیتا پانی گرم ہو گیا تراشے پھر بچ گئے سوچ زندگی چ کنیاں کتاباں کنیاں انہوں نے کلمہ گھڑیاں بن گیاں تے انہاں کلمہ دے نال کنیاں کو کتاباں لکھیاں بن گیاں واہ علم والے تہاڈی عظمت تو صدقے میں کتاباں دے اندر پڑھیا کہ ساڈے بزرگ جدوں مطالعہ کردے سن نا رات نو تے کوئی نویں چیز ویکھنی نویں چیز پڑھنی تے ادھی رات ویلے بلند آواز نال پکار کے کہنا او بغداد دے بادشاہو رب کعبہ دی قسم ہے ادھی رات ویلے توانو اپنے نرم بستریاں تے سو کے لطف نہیں پیا ملدا جڑا مینوں گل پڑھ کے لطف ملے آجے جڑا مینوں گل پڑھ کے لطف ملے آجے علم والے نہ پوچھ جنہاں نو علم دی پیاس ہوئے وہ علم نال کیسا پیار کر دے یاد رکھو عالم دی اصل پہچان کی ہے توجہ ہے اصل عالم دی پہچان کی ہے جدا علم او دے ظاہر تے اثر کرے او متکبر ہو جاندے غرور والا تے جدا علم او دے باطن تے اثر کرے او عاجز ہو جاندے جے کسی علم والے نو متکبر دیکھیں تے سوچ لیا کر تے سمجھ آیا کر ادھے علم نے ادھے ظاہر تے اثر کیتا ہے تے جے کسی عالم نو عاجز دیکھیں تے سمجھ آیا کر ادھے علم نے ادھے باطن تے اثر کیتا ہے اور یاد رکھو جڑے اللہ والے عالم ہوندے نا واقعی عالم ہوندے جڑے صاحبان علم و حکمت ہوندے انہاں دی پہچانے ہوندی ہے کہ اپنے تو بلند علم والے نو ویخ کے تے حسد نہیں کر دے تے اپنے تو چھوٹے دا دل نہیں توڑ دے اپنے تو زیادہ علم والے کو حسد نہیں کر دے اپنے تو چھوٹے دا دل نہیں توڑ دے آوے صاحبان علم و حکمتیاں پہچانا اجازت ہوئے تو پیر باہو دا کلام پڑھا تسی نہیں بولے چلو پھر انشاءاللہ کدے اگلی باری پڑھ دے عربان دے سلطان نے فرمایا علم و باج کرے آئے فقیری ایک کافر مرے دیوانہ اسے بریادی کرے عبادت رب اللہ کنوں بیگانا ہوں میں قربان بنا تھی باہوں جنا ملیا یار یگانا جڑے بچے بیکن ہاؤس پڑھن جاندے نے او پراڈو تے جاندے جڑے بلوم فیلڈ حال جاندے نے او یار ایکسل آئی تے جاندے ہون گے
جی اللہ ہی تے جاندے ہون گے تے ناز کردے ہون گے نا امیراں دے بچے میں انگلش میڈیم سکول وچ پڑھنا تے میں پراڈو تے بیٹھ کے جا رہا میں جی اللہ ہی تے بیٹھ کے جا رہا میں لینڈ کروزر وچ بیٹھ کے جا رہا ہو سکتا ہے حافظ قرآن تے عالم جڑا مدرسے جاوے وہ موٹر سائیکل تے پیدل بس تے جاندا ہوئے رکشے تے بیٹھ کے تے انہوں کسے مدرسے والے نو سکول والے والے ویکھ کے ہورے احساس کمتری ہوئے کہتے میں بھی امیر دا پتر ہوندا تے میں بھی پراڈو تے جاندا میں بھی لینڈ کروزر تے جاندا میرے نبی نے اسے طالب علم دے مان ہی رکھ لے میرے کریم آقا نے فرمایا جدو طالب علم مدرسے والے علم لین جاندا ہے او پراڈو تے جاندا ہے اے فرشتیاں دے پراں تے بیٹھ کے جاندا ہے ہائے ہائے فرمایا فرشتیاں دے پراں تے بیٹھ کے جاندا ہے تھوڑی جی عظمت نبی دے دین دے عالم دی میرے ملت دے نوجوانوں سنو تھکے تے نہیں بس آخری گلہ وال میں آ رہا میرے ملت دے نوجوانوں حضرت باقی باللہ سرکار میرے شیخ مجدد پاک دے مرشد کامل آپ دا ایک مرید بیٹھا تھے اپنے مرشد دی تعریف کرے تے کہنے لگا ساڑھے پیر او پیر نے جنہ دے مرید بڑے بڑے عالم نے نہیں سمجھے وہ کہنے لگا ساڑھے پیر تے پیروں دے بھی پیر نے ساڑھے پیر تے پیران دے بھی پیر نے گل بھی حقیقت ہے ٹھیک ہے وہ جدے مریداں حضرت مجدد لفظانی ہوئے او بابے دی کنی کشان پر مرید نے تعریف کی تھی نا تے حضرت امام باقی باللہ سرکار نے نا خاموشی اختیار کی تھی یعنی انہوں منع نہیں کیتا کہ نہ میری تعریف نہ کر منع نہیں کیتا بس اتنا کیتا کہ چپ رہے خاموش رہے اللہ نو عطا پسند نہ آئی اس ویلے قبض دی آپ دوتے کفیت تاری ہو گئی اے روحانیت دیاں دو منزلہ ہو دی ہے قبض اور بس قبض دا مطلب ہوندہ ہے کہ جتنی روحانی قوتاں ہوندی ہے نا وہ اللہ قبض کر لیندہ ہے واپس لے لیندہ ہے بس دی کیفیت ہوندی ہے کہ انہاں دے رستے سارے کھول دیتے جانے حضرت باقی باللہ دینا اس چپ دی وجہ تو اللہ نے انہاں دی قبض دی کیفیت تاری کر دی تھی سارا کچھ ضبط کر لیا گیا دنیں بھی رونا تے رات بھی رونا کہ یا اللہ میرے کو کیڑی غلطی کیڑی کوتاہی کیڑا گناہ ہو گیا اللہ نے دل انور دے اندر الہام کیتا کہ او جڑا مرید نے تعریف کیتی سی نا تے چپ رہے سو انہوں منع کیوں نے کیتا کہ میری تعریف نہ کر او دی وجہ تو انج ہویا اللہ دی بارگاہ چ رو کے عرض کیتی یا اللہ ہن کیفیت ٹھیک کیویں ہوے گی اللہ نے فرمایا او جڑا تواڈے گھر دے قریب مدرسہ ہے نا اوتھے جڑے نکے نکے بچے پڑھدے نے انہاں کول جا کے دعا کرو اسی رستے کھول دیواں گے تے تسی سبحان اللہ گھر جا کے بولیو حضرت امام باقی باللہ سرکار مدرسے گئے تے آبال بے کے تے استاد بھی کھڑے ہو گئے تے شاگرد بھی کھڑے ہو گئے سارے ہاتھ بان لے کہ وقت اتنا بڑا ولی آیا ہے تے آپ بڑی عاجزی نال فرمان لگے جے تے اس واسطے کھڑے ہوئے ہو کہ میرا مرتبہ ہو رہے تو آڑے نولو زیادہ ہے تے سن لو میں نو خواب اچھ فرمایا گیا ہے کہ جے میں مرتبہ واپس لینے نے تے تو آڑے کو دعا کراما اپنا مرتبہ ویکھو کی اتنے بڑیاں ولیاں نو اونا بچیاں دے کولو دعا کراواں دا حکم دیتا جا رہا جڑے مدرسے چھپے پڑھ دینے اور نبی دے دین دا علم پڑھ دینے یہ وارث نے نبی دے میرے نبی نے فرمایا العلماء ورثۃ الانبیاء آج لوگ کہندے نے اسی صاحب ٹھیک ہے گل تے تواڈی ٹھیک ہے پر اونج دے تے نہیں نہ رہے ہن اونج دے عالم بھی تے نہیں نہ رہے میں من نہ اونج دے نہیں رہے پر جنج دے ہیں نا اگو انج دے بھی نہیں آنے تے انہاں دی قدر کر لو جڑے ہیں وہ جڑے ہیں انہاں دی قدر کر لو اگلے زمانے تے ہون انج دے بھی نہیں آنے میری ملت دے نوجوانوں بہت بڑے اللہ دے ولی گزرے نے حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ بہت بڑے کسے ویلے انشاءاللہ میں تانوں اس بابے دی شان سناواں گا بہت بڑے ہندوستان چ ولی گزرے نے حضرت سائیں توکل شاہ امبالوی رحمت اللہ علیہ حضرت سائیں توکل شاہ امبالوی دے ڈیرے دے ہر ویلے لنگر خانہ کھلے آئے فقیر بھی رزق کھا رہے مسکین بھی کھا رہے یتیم بھی کھا رہے سارا دن لنگر خانہ کھلے رہندا ہے سارے امیر غریب فقیر کھا رہے ہیں نوجوانوں ایک رات آپ لیٹے کملی والے خواب دے اندر آ گئے میرے آقا نے فرمایا توکل شاہ امبالوی اللہ دی دعوت روز کرنا ہے میری کدے کیتی نہیں میری
दावत कदे कीती नहीं, अख खुल गई, सारी रात फिक्र च गुजर गई, अगला दिन भी फिक्र च गुजर गया। अर्ज़ करदे रहे या अल्लाह इस ख्वाब की तबीर की है, मैं कमली वाले दी दावत किवें करां। अल्लाह ने दिले अनवर च इल्हाम डालिया, जा जा के मुहम्मद दीन दे तालिब इल्मां दी दावत कर, गरीबां ते मिस्कीनां नूं बड़ा खवाना है। हुण मुहम्मद इल्म पढ़न वालियां दी दावत कर, सारे अपने इलाके दे उलमा इकट्ठे कर ले, सारे तलबा इकट्ठे कर ले, उन्हां दी दावत कीती, ओ ते खा के टुर गए। मेरे नबी ने आके फरमाया इन मुहम्मद इल्म पढ़न वाले नाल प्यार कर, इन्हां दी दावत करके समझी मैं मुहम्मद दी दावत कीती, इन्हां दी दावत करके समझी मैं मुहम्मद दी दावत कीती है। आया करो कदे कदे मदरसियां च आया करो, जाया करो मदरसियां च, पूछा करो अलामा साहब कारी साहब जे इजाजत होवे तो तुहाडे मदरसे दा इस महीने दा बिल मैं दे देवां, इजाजत होवे तो उस्ताद जी मेरी ड्यूटी लो, महीने च बहुता नहीं तो एक दिन मदरसे दी सब्जी मैं भेज दिया करा, उस्ताद जी दाल मैं भेज दिया करा, एक दिन ते रोटी बच्चों का खाना मैं भेज देवां। कदे करके वेखी फिर बरकत वेखी। कदे कदे बच्चों घर बुला के मदरसे दे बच्चों नाले सूरह यासीन पढ़ाया करो, सूरह बकरा पढ़ाया करो, सूरह मुल्क पढ़ाया करो, सूरह रहमान पढ़ाया करो, नाल दावत सोहनी जी करया करो, और सोहनी जी दावत मदरसे दे बच्चों दी करया करो। तालिब इल्म बड़ी फजीलत वाले रब दा कुरान जिन्हां दी शाना बयान करे, नबी करीम अहादीस जिन्हां दी शाना बयान करन, मुक्ति मुका देवां जिथे फरमा दिता जाए अल उलमा वरासतुल अंबिया, उलमा नबी दे वारिस ने। पिछे गल केड़ी रह जाती है, तो कोशिश करया करो मदारिस नाल उलमा नाल तालिब इल्म नाल प्यार करया करो। ते आज कोशिश करो अपने ज़हन च ख्याल लै जाओ मदरसिया दे अंदर दाखिले खुल गए ने, कोशिश करो अपने घर दा एक एक बच्ची एक एक बच्चा जरूर हाफिज़ कुरान ते आलिम दीन बनावत दी नीयत कर लो कि मेरे वेड़े दे अंदर आलिम दीन होवे, मेरे वेड़े दे अंदर एक बच्ची आलिमा होवे। फिर वेखी क़यामत नूं PhD कीते भी पिछे होने ने, डॉक्टर इंजीनियर पिछे होने ने, ते वो हाफिज़ अगे अगे जाते होने ने।